دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر الا اللہ لا الہ الا اللہ. اپنے ماں باپ دا دل نہیں دکھانا، اپنے ماں باپ نو پریشان نہیں کرنا، اپنے ماں باپ دی بے عزتی نہیں کرنی. کس دا اللہ بندے کو دنیا میں ہی دیتا ہے. ان گناہوں میں ایک گناہ ماں باپ کی بے ادبی کا ہے، ماں باپ کی گستاخی کا ہے. آقا فرماتے ہیں اپنی بہن نال نیکی کریا کر، اپنی بہن دا بھلا کریا کر، اپنی بہن نو پریشان نہ کریا کر. اللہ اللہ میں قربان جاواں او بھی کو بھراواں وچوں بھرا نے جڑے بہن دا دروازہ اس گلوں چھڑ جاندے نے. او فلاں جڑی ٹیکس لے دی مارکیٹ اندر دکان ہے نا میرے نام نہیں لگائی، اج تو بعد جینا مرنا ختم ہے. او کیا نہ اگے لنگدا ہاتھ کس پیر دے لگے نے، ہاتھ کس رہبر دے لگے نے، ہاتھ کس مرشد دے لگے نے، ہاتھ کس لیڈر دے لگے نے. یہ وہ کالی کملی والا ہے، یہ وہ آمینہ کا در یتیم ہے. أَطْبَعِهِمُ الَّذِينَ وَرِثُوا عِلْمَهُمْ الْعُلَمَاءُ وَرَثَةُ الْأَنْبِيَاءِ أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ کر غور تو ہاتھ دیاں گڑیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے. ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور ہے، تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو، تے کوئی کھا کھا کے مغرور ہے. ایک گل نو یاد تو رکھا بت، ہر ایک نے مرنا ضرور ہے. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسط حضرات محترم، اللہ پاک دا بڑا ہی فضل و کرم ہے، اودی توفیق خاص نل اج جس مقام تے جمع ہوئے، دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ علاقہ بھر دے جید علماء کرام اسٹیج تے تشریف فرما اور خصوصاً جناب مولانا عتیق الرحمن شاہ صاحب حافظہ اللہ تعالی اور محترم شاکر صاحب و دیگر معززین علاقہ، اللہ کریم ان ساریاں دی عزت اندر عظمت اندر اللہ برکت فرمائے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے وہ صلہ رحمی دے حوالے نال ہے۔ صلہ رحمی دی بہترین مثال اے گلاب دا پھل ہے، کتنا خوبصورت ہے اور کتنا تر و تازہ ہے، اور ایدیاں پتیاں تے کتنی شائستگی ہے، لیکن یہ ساری خوبصورتی، ساری رنگت اور اس گلاب دے پھل دی ایک قدر تائیں بڑی پئی ہے کہ ساریاں پتیاں رڑ کے آپس اندر صلہ رحمی کی تھی۔ اگر پتیاں ایک دوسرے دے نال محبت دیاں جفیاں نہ پاندیاں، ایک دوسرے نو اپنے نال رکھ کے برداشت نہ کر دیاں تے کدی پھل نہ بندا، تے کدی پھل نہ بندا تے خوشبو نہ بندی، خوشبو نہ بندی تے لوگ دی قدر نہ کردے۔ صلہ رحمی دی بہترین مثال آسمان تے چمکتے ہوئے ستارے سارے مل کے آسمان دے اندر ایک خوبصورتی پیدا کیتے ہوئے، اور اگر یہ سارے ستارے آپس دے اندر جھگڑن لگ جان تے پھر کدی بھی آسمان دی خوبصورتی برقرار نہ رہے۔ صلہ رحمی دی بہترین مثال کسی فروٹ والے کو جا کے بھی پتہ کیتی جا سکتی، کسی بھی فروٹ فروش کو جاؤ تو ہانو دو طرح دے انگور نظر آنے گے، کچھ انگور اوپر پے نے بڑے خوبصورت نے، انہاں دے اتے چمکیلیاں پٹیاں لائیاں نے، اور انہاں دے اتے پنکھا بھی لگایا ہے کوئی مکھی نہ بیٹھے، اور کچھ انگور انہیں اپنی دکان دے باہر ایک گندے دے چھابڑے تے رکھے نے، مکھیاں ہی مکھیاں، مٹی پیری یہ دھول پیری۔ چاچا جی اے انگور کنے دے نے؟ وہ کہتا جی 400 روپے دا کلو ہے، اور جڑے تھلے پے نے وہ کہتا ہے 100 دے بھی دے دیا۔ کیوں چاچا جی یہ بھی انگور نے وہ بھی انگور نے، کیا وہ مٹھے نہیں ہیں؟ وہ بھی مٹھے نے، وہ انگور نہیں وہ بھی انگور نے، اے بھی انگور وہ بھی انگور، وہ بھی مٹھے اے بھی مٹھے، وہ اتے سجے پے نے، ریٹ ودائی پے نے تے اے تھلے رڑ دے پے نے۔ وجہ
تے چاچا جی فرمان کے بیٹا وجہ یہ ہے کہ وہ اپنے گوشے دے نال جڑے ہوئے نے، وہ آپس دے اندر رڑے بیٹھے نے، جڑے بیٹھے نے، رڑ کے جڑ کے بین نال عزت بھی ود دیئے تے قیمت بھی، ریٹ بھی ود ہے تے گریٹ بھی ود ہے۔ تے جدو انسان اپنے جتھے، اپنے ٹولے، اپنی برادری، اپنے رشتہ دار، اپنے بہنا بھائیاں تو الگ تھلگ ہو جائے، پھر وہ دی ہوئی حالت بڑھ دیئے جو ٹوکری چپے ہوئے گندے انگوراں دی، قدر بھی کوئی نہیں، ریٹ بھی کوئی نہیں تے پہچان بھی کوئی۔ اللہ کریم مینوں اور تہانوں صلہ رحمی نوں فروغ دین دی توفیق عطا فرمائے۔ دور حاضر دے اندر اس بات دی بڑی ضرورت ہے، کیونکہ اس وقت معاشرے دے اندر بڑیاں عجیب و غریب تصویراں ویکھن اندر آئیاں، بڑے عجیب و غریب معاملات نظر آئے۔ زمانے دے بدل دے ہوئے حالات نے، حوادثات زمانہ نے انسان دے دل نو اتنا سخت کر دیتا ہے کہ رشتے کھوکھلے ہو گئے، محبتاں پھکیاں پہ گئیاں، خون سفید ہو گئے۔ اگے رشتے خون دے ہوندے سن، ہن رشتیاں دے خون ہون لگ گئے۔ کدی یہ بھی کسی نے سنیا سی کہ بھرا نوں مار دے گا، کدی یہ بھی کسی نے سنیا سی کہ ایک باپ اپنی بیٹی دے سینے چ 5 پھیر مار دے گا، کدی یہ بھی سنن چاہیا سی کہ ایک باپ اپنی جم دی بیٹی دے گلے تے چھری چلا کے تُدا گلا کٹ کے رکھ دے گا۔ حضرات محترم، زمانے کی بدلتی ہوئی رتوں نے ہمارے سینوں سے انسانیت کو نکال دیا۔ آج ضرورت اس امر کی ہے کہ ہم صلہ رحمی کو فروغ دیں، اسی ایک دوسرے دن لڑائیاں چبڑے مکا کے تے مل جڑ کے بین والے بن جائیے۔ اللہ پاک کی دی توفیق عطا فرمائے۔ قرآن کریم دی جو آیت مبارکہ دا کچھ حصہ میں تہاڈے سامنے تلاوت کیتا ہے، اللہ پاک نے اے دے اندر تقریباً سارے حقوق جڑے میرے اور تہاڈے تے لازم و ملزوم نے انہاں دی فہرست بیان کرے۔ انسان پہ 2 طرح کے حقوق لازم ہیں، حقوق اللہ اور حقوق العباد۔ عید اندر اللہ پاک نے حقوق اللہ بھی بیان کیتے نے اور پھر حقوق العباد دی ایک لسٹ بیان کی۔ میں انشاءاللہ اختصار نل حقوق اللہ دا بھی اور حقوق العباد دا بھی تھوڑا تھوڑا ذکر کراں گا، اور اللہ پاک دی بارگاہ دے اندر دعا گو بھی ہاں کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انہوں او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ۔ اللہ پاک فرماندے نے وَعْبُدُ اللَّهَ، اے لوگو اللہ دی عبادت کرو، وَعْبُدُ اللَّهَ سجدہ رب کے کرو، وَعْبُدُ اللَّهَ رکوع اللہ دی ذات کے کرو، وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا
اور اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا مشکل کشا صرف اللہ حاجت روا بھی صرف اللہ داتا بھی صرف اللہ لاجپال بھی صرف اللہ دستگیر بھی کلا اللہ غریب نواز بھی اللہ چیمہ نواز بھی اللہ چٹھا نواز بھی اللہ بیٹے دین والا بھی اللہ بیٹیاں دین والا بھی اللہ عزت و ذلت دا مالک بھی اللہ زمین و آسمان دا مالک بھی اللہ مشرق و مغرب دا مالک بھی اللہ شمال و جنوب دا مالک بھی اللہ زمین و آسمان دا مالک بھی اللہ پوری کائنات نو چلان والا بھی اللہ بیٹے دین والا بھی اللہ بیٹیاں دین والا بھی اللہ مدبر الامر بھی اللہ اس کائنات دا نظام چلان والا بھی اللہ زندگی تے موت دا مالک بھی اللہ لیکھاں چمیکھاں مارن والا ڈبیاں تارن والا تجناب ڈبیاں تارن والا صرف اللہ دی ذات سجدہ اللہ واسطے رکوع اللہ واسطے قیام و قعود اللہ واسطے فجر دے سجدے اللہ واسطے نماز ظہر اللہ واسطے نماز عصر اللہ واسطے نماز مغرب اللہ واسطے نماز عشاء اللہ واسطے تہجد بھی اللہ واسطے فرائض بھی اللہ واسطے نوافل بھی اللہ واسطے حج بھی اللہ واسطے عمرہ بھی اللہ واسطے بیت اللہ دے پھیرے بھی اللہ واسطے اللہ صفا مروہ دے صحیح بھی اللہ واسطے منت سماجت بھی اللہ واسطے مشکل کشائی دا نعرہ اللہ واسطے حاجت روائی دا نعرہ اللہ واسطے کائنات دے لوگو مٹھے چاول پکا کے بڑھنے اللہ واسطے پلا پکا کے بڑھنا اللہ واسطے زردہ بنا کے بڑھنا اللہ واسطے حلوہ جلوہ بھی اللہ واسطے کھیر پکا کے بڑھنے وہ بھی اللہ واسطے مٹھے پانی دی سبیل لگانی وہ بھی اللہ واسطے دودھ دی سبیل لگانی وہ بھی اللہ واسطے حضرات محترم گل مقامہ ٹک لاواں سر جھکانا بھی اللہ واسطے گج کے بولو سر کٹانا بھی اللہ واسطے کیونکہ اللہ تو علاوہ پوری کائنات دا کوئی حاجت روا ہو سکتا اللہ اللہ میں قربان جاما ذکر رب دا کریا کرتے شکر بھی رب دا کریا کر دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ علاقہ تہاڈا ٹھنڈا ہے پر تسی ٹھنڈے نہیں ہونا دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی کس نے چمکتا دن بخشا رات سہانی کس نے دی کس نے چمکتا دن بخشا رات سہانی کس نے دی اسی کے نام کے گن گاتے گئے اسی کے نام کے گن گاتے گئے
ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ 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 توجہ کرنا ذرا حضرات ذی وقار غور کر دے جانا خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ اللہ اللہ توجہ کرنا ذرا سب تو پہلا اللہ دے حق دی گل ہو رہی ہے وَعَبُدُ اللَّهَ سجدہ اللہ دے اگے کرنا عبادت اللہ دی کرنی ہے وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اللہ دے نال کسی نو شریک نہیں ٹھہرانا یہ حقوق اللہ ہو گئے اب باری آئی حقوق العباد کی آگے فرمایا وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین نال چنگا سلوک کرنا ہے اپنے ماں باپ دا دل نہیں دکھانا اپنے ماں باپ نو پریشان نہیں کرنا اپنے ماں باپ دی بے عزتی نہیں کرنی اپنے ماں باپ دے کو اونچا نہیں بولنا اپنے ماں باپ دے کو جناب بدتمیزی نہیں کرنی ایک دوسرے مقام تے فرمایا وَقَضَى ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنہرهما وقل لهما قولا کریما فرمایا کائنات دے لوگوں فلا تقل لهما اف ماں باپ دا حق وے کہ ماں باپ نو اف بھی کہنا اف بھی نہیں کہنا اف عربی کا لفظ ہے اگر ہم اس کا اپنی زبان میں معنی کریں تو کیا بنے گا اوہو ابو جی ایک ہی کر چھڑے ہے اوہو امی جی ایک ہی کر چھڑے ہے فرمایا نانا فلا تقل لهما اف اپنے ماں باپ نو اف تک دا جملہ بھی نہیں بولنا کیوں نہیں بولنا حضرات دی وقار اے جڑے مجلس وچ بڈھے بڈھے باپے بیٹھے نے جنہاں دیاں داڑیاں سفید ہوئیاں پیاں نے کوئی جناب شوگر دا مریض ہے کوئی جناب ہارٹ اٹیک دا مریض ہے کوئی جناب کسی بیماری دے اندر مبتلا ہے کوئی بلڈ پریشر دا مریض ہے تسی کی سمجھ دے ہو انہاں نو انہاں دیاں عمراں نال بیماریاں لگیاں نے 60 سال دا ہو گیا بابا تاں شوگر دا مریض ہے 70 سال دا ہو گیا بابا تاں جناب ٹی وی دا مریض ہے نانا اللہ جاندا ہے انہاں نو کلیاں لے جا کے پوچھو تے صحیح نا انہاں نو جڑیاں بیماریاں لگیاں نے نا انہاں دیاں اولاداں دے غم دی وجہ تو لگیاں نے انہاں دیاں اولاداں دے دکھ دی وجہ تو لگیاں نے کوئی ضروری نہیں کہ بندہ کسی نو پسٹل نہ مارے کوئی ضروری نہیں بندہ کسی دی جان گولی نہ لے لوے بندے تے گلاں نال ہی مر جاندے نے کئی بندے تے گلاں نال ہی مر جاندے نے جنہاں نو انگلی پکڑ کے چلانا سکھایا ہوئے جنہاں نو اپنی گود اندر بٹھا کے
लुकमे तोड़ के मुंह अंदर डाले घूमन, जिन्होंने अपने कदियां ते चुक के लाड लड़ाए घूमन, वो जदों बड़े हो करके अब्बू दे सामने बदतमीजी करते ने ना, ते पुत्र दियां गल्लां उन्हां दियां गल्लां बाप दे सीने च गोली बन के बजदियां ने, मां दे सीने विच गोली बन के बजदियां ने। इस वास्ते आखिया है फला तकुल्लहुमा उफ, ओए अपने मां बाप नूं उफ नहीं कहना, क्योंकि तुहाडियां गल्लां तुहाडे मां बाप दे सीने दे विच गोलियां बन के लगदियां ने। अल्लाह अल्लाह बाप सियां दे मियां ताज ने हुंदे, अते वीर मरन कंड खाली, मामा बाज मोहम्मद बख्शा कौन करे रखवाली। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, हुकूकुल्लाह तो बाद सब तो पहला जमीन ते हक मां बाप दा हक है, अल्लाह दे हक तो बाद सब तो बड़ा हक तेरी मां बाप दा हक है। फरमाया बिल वालिदैनी इहसाना, अपने मां बाप नू तंग नहीं करना, अपने मां बाप दा दिल नहीं दुखाना। और ये मकाफात अमल है, ये दुनिया की जिंदगी सदा और जदा कभी कभी यहाँ भी मिलती है। और मेरे मोहतरम तशरीफ फरमा है, बाद में आप इनसे पूछ लीजिएगा, उलमा का इस बात पर मुत्तिफाक है कि वो गुनाह जिन गुनाहों की सदा अल्लाह बंदे को दुनिया में ही देता है, उन गुनाहों में एक गुनाह माँ बाप की बेअदबी का है, माँ बाप की गुस्ताखी का है। माँ बाप को तंग करने वाला गुनाह इतना संगीन गुनाह है कि अल्लाह करीम इसकी सदा इंसान को दुनिया में ही देता है। अल्लाह अल्लाह तवज्जो करना दराओ, ए दुनिया ते कई दे मामलात वेखण दराए। अल्लाह एक बेटा है, बड़ा अमीर बेटा, उन्हें जनाब एक बड़ी खूबसूरत कोठी बनाई, बड़ी प्यारी कोठी बनाई। और जनाब कोठी दे नाल गेट दे नाल छोटा जा कमरा बनाया। उस कमरे दे अंदर अपने अब्बू दी चारपाई वखरी करती, बिस्तर वखरा कर दिता, हत्ता के खान वाले बर्तन भी अलग कर दिते ने ना। रोजाना मां अपने निक्के जे बेटे नूं उन्हां बर्तनां दे विच खाना पा के देंदी है, कहती है जा बेटा दादा को खाना दे के आओ। और रोजाना बच्चा जाता खाना ले करके, सुबह शाम बार बार खाना लेके जाता है, बार बार खाना अरसा दराज बच्चा अपने दादा बुआ ते लेके जाता रहा। एक वक्त आया बाबा फौत हो गया, पुत्र ने आख्या चंगा होया बीमारी बाबा मगरों लथा। उन्हें चार पाई बिस्तरा ते चंगेर ते गिलास बर्तन बाहर सुट दिते। जो छोटा जा बच्चा गया है ना, वो जाके बर्तन उठा के लेके आ गया है। बाप बेटा ये बर्तन क्यों ले कर के आए? अगो बेटा कहता बाबा ये बर्तन मैं संभाल के रख लवांगा, जदों तू बूढ़ा होएगा ना ते मेरा बच्चा इन्हां बर्तनां विच तैनूं खाना दिया करेगा। वीर जी ओए टैक्स लादे लोगो, ये ना समझिया जे कुछ बच्चे ने इंतकाम दी वजह तो आखे है, निक्के जे बच्चे नूं की पता इंतकाम दा, फिर बच्चे ने जी क्यों आखिया? बार बार उन्हां बर्तनां च खाना ले जाके उस बच्चे दा माइंड बन गया है। जड़े बूढ़े हो जाते ने वो चंगे गिलासां विच पानी पीण दे काबल नहीं रह जाते, जड़े बूढ़े हो जाते ने वो चंगे बिस्तरियां ते लेटण दे काबल नहीं रह जाते, जड़े जिन्हां दे बालां विच सफेदी उतर आंदी है ना वो डिनर सैटां विच खाना खाण दे काबल नहीं रह जाते। मकाफात अमल है, जैसा करोगे वैसा भरोगे। इस वास्ते वीर जी अपने माँ बाप दा दिल न दुखाया कर। आय उम्र दराजी दा तैनू रात में दस जावा, आय उम्र दराजी दा
تینوں رات میں دس جاواں ماں باپ نو راضی کر تیریاں ود جان اساواں ماں باپ نو راضی کر تیریاں ود جان اساواں اس گل نو بھلاویں نہ اور ٹیکس لا کے نوجوانوں اکاڑے سے آئے ہوئے فقیر کا پیغام نوٹ کر لو اس گل نو بھلاویں نہ تے ماں نو رلاویں نہ اس گل نو بھلاویں نہ تے ماں نو رلاویں نہ جے باپ دعا کر دے تیریاں ٹل جان بلاواں جے باپ دعا بڑا سونا یو بیڑا ہے بڑا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے او بڑا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس بیڑ چرندیاں نے سدا گوڑیاں چھاواں اس بیڑ چرندیاں نے اللہ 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 خال کے کائنات دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ اللہ اللہ توجہ کرنا دراؤ حضرات ذی وقار فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اگے کی آکھی ہے وَبِذِل قُرْبَى ماں باپ تو بعد پھر قریبی رشتہ داراں دے حقوق نے ماں باپ تو بعد سب تو قریبی رشتہ بہناں دا تے بھائیاں دا اللہ اللہ میں قربان جاواں اپنے بھراواں نال بھی چنگا سلوک کریا کر اپنیاں بہناں نال بھی چنگا سلوک کریا کر نبی پاک علیہ السلام کو پوچھا گیا محبوبہ ماں باپ تو بعد نیکی کدے نال کرنی چاہیے آقا فرماتے نے اپنی بہن نال نیکی کریا کر اپنی بہن دا بھلا کریا کر اپنی بہن نو پریشان نہ کریا کر اللہ اللہ میں قربان جاواں او بھی کو بھراواں وچوں بھرا نے جڑے بہن دا دروازہ اس گلوں چھڑ جاندے نے او فلاں جڑی ٹیکس لے دی مارکیٹ اندر دکان ہے نا میرے نام نہیں لگائی آج تو بعد جینا مرنا ختم ہے میں دے بوے تے نہیں جانا انہیں میرے بوے تے نہیں آنا جے میں نہ رشتہ رکھنا چاہنی ہے میری یہ دینا پھر فلاں دکان میرے نام لا دے فلاں جگہ میرے نام لا دے فلاں پلاٹ میرے نام لا دے جڑا تیری زیوے چاندہ ہے جے تو نام لامے گی تے پھر میں تیرا پراواں جے تو فلاں دکان میں نو دیوے گی پھر تو میں تیرا پراواں فلاں زمین جڑی تیری زیدیت میں نو دیوے گی پھر تو نہ پھر میں تینوں اپنی پہن مننا گا تے جے تو نہیں میں نو زمین دینے پھر آج تو بعد رشتہ ختم اوے واہ دنیا دارا اوے واہ دنیا دیا بھکھیا تے پیاسیا تو کی سمجھے بہن تے پراواں دا رشتہ ایڈا کچا ہوندا ہے پلاٹاں دی وجہ تو ٹوٹ جائے زمیناں دی وجہ تو ٹوٹ جائے نکیاں نکیاں جائیداداں تو ٹوٹ جائے نا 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 اللہ پاک نے بہناں تے بھائیاں دا رشتہ بڑا پکا بنا ہے بڑا مضبوط بنا ہے جڑا چھیتی ٹوٹن نہیں لگا بلکہ ٹوٹ دئی نہیں اے ختم ہی ہون والا رشتہ کوئی نہیں اس وقت اپنیاں بہناں تے ظلم نہ کریا کر اپنیاں بہناں دا بھلا کریا کرنا اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت جابر رضی اللہ تعالی بیان کر دینے ایک جنگ تے جناب ایک سفر اندر میں اللہ دے نبی دے نال میرا اونٹ تھک گیا ہے
ٹردا کوئی نہیں، نبی پاک کولوں دی گزرے، آقا فرماتے نے جابر خیر ہے، محبوبہ اونٹ تھک گیا تے تھک گیا تے ٹردا کوئی نہیں، فرمایا لے آؤ مینوں پکڑانا، میرے پیغمبر نے اونٹ نو تھوڑا دبکایا، فرمایا لے جابر ٹرائی کرنا، حضرت جابر فرماتے نے میں اونٹ تے بہ گیا، میرا اونٹ ساریاں تو اگے لنگ گیا ہے، اور کیوں نہ اگے لنگدا، ہاتھ کس پیر دے لگے نے، ہاتھ کس رہبر دے لگے نے، ہاتھ کس مرشد دے لگے نے، ہاتھ کس لیڈر دے لگے نے، یہ وہ کالی کملی والا ہے، یہ وہ آمینہ کا در یتیم ہے، اگر بچپن میں سواری کی حلیمہ سعدیہ کی سواری پر تو سواری سب کو کراس کر گئی، اور اگر معراج کی رات سواری کی براق پر تو براق سب سے آگے نکل گئی، حضرات عزیز وقار یہ تو وہ عظمت والا پیغمبر ہے کہ جس پیغمبر نے سواری کی صدیق پر، صدیق تمام صحابہ سے آگے نکل گیا۔ یہ نبوت کی برکت کا نتیجہ ہے کہ میرے پیغمبر نے صدیق پر سواری کی، اللہ نے صدیق کو یہ مقام بخشا۔ انبیاء کے بعد اللہ کی زمین پر اگر کوئی افضل ترین انسان ہے تو اس کا نام ابو بکر صدیق ہے۔ اور کون ہے ابو بکر؟ ابو بکر خلیفہ بلا فصل ہے، ابو بکر کا پہلا نمبر ہے، اور یہ پہلا نمبر ہے بھی اب بھی ہے، قیامت تک رہے گا، چاہے کو کتنا مرضی زور لگا لے، صدیق سے خلیفہ بلا فضل کا لقب کوئی چھین نہیں سکتا، یہ رب نے دیا ہوا ہے۔ اور مجھے حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمہ اللہ یاد آنے لگے، فرمایا کرتے تھے میں نے سیرت کو پڑھا اور مجھے سیرت سے ایک موقع بھی ایسا نظر نہیں آیا کہ جب اللہ کے پیغمبر گھر سے باہر ہو اور صدیق پیغمبر کے ساتھ نہ ہو، بلکہ نتیجہ تو یہ نکلتا ہے اگر اللہ کے پیغمبر سفر میں، صدیق سفر میں، اگر اللہ کے پیغمبر حضر میں، صدیق حضر میں، اگر اللہ کے پیغمبر بدر میں، صدیق بدر میں، اگر پیغمبر احد میں، صدیق احد میں، اگر پیغمبر مدینے میں، صدیق مدینے میں، اگر نبی مکہ میں، صدیق مکہ میں، اگر پیغمبر غار میں، صدیق غار میں، اگر پیغمبر مزار میں، صدیق مزار میں، اور کل قیامت کا دن ہوگا میرا پیغمبر حوض کوثر پہ ہوگا، صدیق وہاں بھی پیغمبر کے ساتھ ہوگا۔ اللہ اللہ اللہ، صدیق نو پیغمبر تو کوئی جدا کر سکتا؟ اللہ وہ ہے غار کا رفیق، مزار کا رفیق، ابو بکر صدیق۔ اچھیا کو سبحان اللہ۔ وہ ہے غار کا رفیق، مزار کا رفیق، ابو بکر صدیق۔ چاہے دن ہو یا رات وہ گیا کجی کے ساتھ، چاہے دن ہو یا رات وہ گیا کجی کے ساتھ، دکھ سکھ میں شریک، ابو بکر صدیق۔ حضور پر نور کا وہ اول دیوانہ تھا، حضور پر نور کا وہ اول دیوانہ تھا، دبانا بھی تھا ایسا مستانہ پروانہ تھا، کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی تھا، بھی سب سے شفیق، ابو بکر صدیق۔ اللہ اللہ میں قربان جاواں، اونٹ سارے تو آگے نکل گیا تو نبی پاک فرماتے نے جابر اونٹ بیچنا ہی جی اللہ دے پیغمبر بیچنا ہے، فرمایا کنے دا؟ سنیا اننے دا، فرمایا اننے دا میرا ہو گیا، میں تیرے کو اونٹ خرید لیا، ٹھیک ہے محبوب، میں نو مکے تک دے تے مدینے تک جا لین دیو، تے مدینے جا کے میں اون تو آڈے حوالے کر دیاں گا، فرمایا ٹھیک ہے میں تینو مدینے جا کے پیسے دے دیاں گا، گل تے ہو گئی۔ حضرت جابر فرماتے نے میں عرض کیتی محبوب میں نو چھیتی چھیتی اجازت دے دیو نا، میں جانا چاہنا، میں چاہنا میں ساریاں تو پہلے مدینے چلا جاواں۔ میرے آقا فرماتے نے خیر وے جابر وجہ کی گے محبوب میں نواں
نواں بیاہ کرایا ہویا ہے، نمی شادی کرائی ہوئی ہے نا۔ آقا فرماتے نے جابر کسے کواری لڑکی نال کرائی ہو یا کسے بیوہ عورت نال نکاح کیتا ہے؟ محبوب میں تے بیوہ عورت نال شادی کیتی گئے۔ میرے آقا فرماتے نے جابر تو کسے کواری لڑکی نال نکاح کر لیندا تو بہتر سی۔ محبوبہ گل تے ٹھیک ہے تواڈی، لیکن میں بیوہ عورت نال نکاح تاں کیتا ہے میرے گھر وچ میریاں 6-7 بہناں نے، انہاں دی تربیت دی بڑی ضرورت سی۔ اگر میں کو کواری لڑکی لے کے آ جاندا ہم عمر ہوندیاں تے آپس اندر جھگڑدیاں رہندیاں، میں اپنے خواہشات تے جذبات دی قربانی اپنیاں بہناں دی خاطر دتی ہے تاکہ میریاں بہناں دی تربیت ہو سکے، تاکہ میریاں بہناں دا بھلا ہو سکے نا۔ ہن میں ایک بیوہ عورت اپنے گھر اندر لے آندی ہے اور میریاں بہناں دی تربیت کر دی ہے، میریاں بہناں دا بھلا کر دی ہے، میریاں بہناں نو تادیب و تعلیم سکھا دی ہے۔ ایتھے تے ساڈے معاشرے جمدر ساریاں قربانیاں بہناں ہی دیندیاں نے، بھرا کوئی نہیں قربانی دینے جوگا۔ دعا کرو اللہ تعالیٰ بہناں نو جابر ورگے ویر عطا فرماوے جنہی جناب اپنیاں بہناں دی خاطر قربانیاں دین۔ میرے آقا فرماتے نے جابر تو بڑا چنگا کام کیتا ہے، چلے گئے مدینے دے اندر، فرماتے نے میں اونٹ لے کے آیا، اے لو محبوب تواڈا اونٹ۔ میرے آقا نے فرمایا بلال نو جاؤ جا کر کے قیمت ادا کرو نا۔ حضرت بلال دینار لے کے آئے، فرماتے نے میں دیناراں نو جی کر کے اپنے مگر پا لے آئے جی کندھیاں دے پیچھے دے پا کے میں ٹریا نا، اجے تھوڑا جا سفر کیتا ہے پیچھوں اللہ دے پیغمبر باب دیتی، ارے جابر ادھر آؤ، میں واپس آیا۔ میرے آقا فرماتے نے جابر تو اپنیاں بہناں دا جو اتنا خیال کرنا ہے اسی تیرا خیال کرنے آ، جا اونٹ بھی لے جا قیمت بھی لے جا، اونٹ بھی لے جا قیمت بھی لے جا، تو اپنیاں بہناں دا بھلا کرنا ہے اسی تیرا بھلا کرنے آ، تو اپنیاں بہناں دا خیال کرنا ہے اسی تیرا خیال کرنے آ۔ اللہ فرماتے نے وَبِذِلْ قُرْبَى، اللہ اپنے قریبی رشتہ داراں دے نال نیکی کریا کرو، اپنے قریبی رشتہ داراں دا بھلا کریا کرو نا۔ بہناں تو بعد حق آ گیا بھائیاں دا، اپنیاں بھائیاں دا بھی خیال کریا کر، اپنے بھراواں دا بھی بھلا کریا کر۔ ویر ویراں دے دردی ہوندے تے ویر ویراں دیاں باواں، او باپ سراں دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں۔ اللہ اللہ میں قربان جاواں، بھراؤ چنگا ہے جڑا اپنے بھرا نو فائدہ پہنچائے۔ ایتھے بڑے بڑے کئی امیر بھرا ویکھے نے، ایک بھرا امیر ہے دوسرا بھرا غریب ہے، امیر غریب نو نیڑے نہیں لگن دیندا، امیر جی تے رب دیاں مرضیاں نے نا، ادھر بھی بھرا رہندا ہے ادھر بھی بھرا رہندا ہے، درمیان اندر دیوار ہے، ادھر والا امیر بڑا ہے ادھر والا غریب بڑا ہے، ادھر والا ادھر والے نو چنگا نہیں سمجھدا، او دے نکے نکے بچیاں نو اپنے گھرے نہیں بڑھن دیندا، اے تواڈے کپڑیاں نو مٹی لگی گئے، اے تواڈے جناب جتیاں نو مٹی لگی گئے، ساڈے فرش نہ خراب کریا کرو نا نا میرے محترم دائیو۔ اے رمضان گزرے آئے نا، رمضان وچ کئی سنگ دل بھرا انج دے بھی نے، اے درمیان اندر دیوار ہے، اے غریب بھرا ہے امیر بھرا ہے، ادھر صداب افطاری ٹائم شربت سندل پیا ہے، ادھر جناب شربت الائچی پیا ہے، ادھر جناب شربت بدوری پیا ہے، ادھر جناب افطاری تے پانچ ڈشاں نے، تو ادھر دیوار تو پرلے پاسے غریب بھرا ہے جڑا سامنے پانی رکھ کے تے افطاری پیا کردا ہے، جدے نکے نکے بچے نے ایک ایک روٹی دے لقمے تو ترس دے پہنے، وے اگ لاواں میں تیرے شربت الائچی نو، میں کی کراں تیرے دودھ سوڈیاں دا، جے تینوں نال دے بھرا دا
پتہ نہیں یار بڑا عجیب دور آ گیا ہے بندے فخر نال کہندے نے میرے ٹک ٹاک تے 1 ملین فالوور نے فیس بک تے میرے 15,000 فرینڈ نے اوے کی کراں تیرے فرینڈاں دا 10,000 فرینڈ بنائی پھردا ہے تے نال دی دیوار تے بھرا نہ رسے نوں 10 سال ہو گئے نے وہ 10,000 فرینڈ جنہاں نوں کدی تو ویکھیا نہیں انہاں نوں یار کہنا ہے انہاں نوں رشتہ جوڑی جانا ہے تے جڑا رب نے تیرا رشتہ تیرے بھرا نال جوڑیا او رشتہ توڑی جانا ہے اے کتھوں دا اصول ہے تے کتھوں دا امداد ہے اپنے بھرا دا بھلا کریا کر ہوراں نوں جو کھوا دینا ہے نا کوئی جناب شرابی کھا جائے کوئی کبابی کھا جائے وہ دنوں بہتر ہے اپنے بھرا دا بھلا کریا کر انج بھلا کریا کر اپنے بھرا دا جویں حضرت موسیٰ نے اپنے بھرا دا بھلا کیتا ہے جویں حضرت موسیٰ نے اپنے ویر دا بھلا کیتا جان دے جے کیویں بھلا کیتا اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام نو نبوت عطا فرمائی تے حضرت موسیٰ اللہ دے حضور ہاتھ جو کے دعا کر دینے فرماتے نے قالا ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون اشدد به اذری واشرکه فی امری کی نسبحک کثیرا ونذکرک کثیرا انک کنت بنا بصیرا اللہ پاک نے جناب موسیٰ علیہ السلام نبوت نہ نوازیا دے حضرت موسیٰ اللہ دے حضور چوکے دعا کر دینے اللہ سنیا میرے پرانو بھی نبی بنا دے اللہ میرے ویر نو بھی نبی بنا کو کردہ ویرہ واسطے کو کردہ پراما واسطے ایتھے تے پراما نو گوڑیاں مارن ایتھے تے پراما تے بچے اگوا کر لین ایتھے پراما دیاں جناب زمینہ تے جائیداداں ہڑپ کر جان وہ کتھوں لے کے آواں موسیٰ ورگا پرا کتھوں لے کے آواں دل صاف رکھن والا پرا اللہ سانو بھی اپنے دل صاف کرن دی توفیق عطا فرمائے کڈا دل صاف ہے کڈا مخلص ہے پرا اللہ سونیا میرے ویر ہارون بھی نبی بنا دے اخشدد بہی اذری واشرکہ فی امری کئی نسبحک کثیرا ونذکرک کثیرا انک کنت بنا بصیرا وَلَقَدْ آتَيْتَ سُؤْلَكَ یا موسیٰ فرمایا اے میرے موسیٰ پیغمبر اسی انج کریت نہیں کر دے نبوت ایک وحبی عطا ہے اسے ملتی ہے جسے ہم چاہتے ہیں اللہ جانتے ہیں نبوت کسی کو ملے گی لیکن آج تیرا پران اور ہمدردی دامداد اتنا پسند ہے آج ویر دی خاطر ترلا پانا ایڈا چنگا لگ گئے اپنے لئی تے چوڑیاں اڈ کے ہر کوئی منگ دے اپنے لئی ہتھاں دا کشکول بنا کے تیار کوئی منگ دے موسیٰ آج تو چوڑی بھی اڈی ہے تے پراواتی اڈی ہے آج تو ہتھاں دا کشکول بنایا تے اپنے ویرواتے بنایا ہے جا میں رب نو تیرا امداد اتنا پسند آیا اے موسیٰ تینوں بھی نبی بنایا تیرے پرا ہارون بھی نبی بنا چھڑے آئے جو کو پلا کردہ ہے یہ کچھ ماہ پہلے کی بات تھی دو پرا لڑ پہنے کسے نکی جی گل تو وٹ بننے تو لڑے نے ایک پرا دے ہاتھ جی کئیوں نے چاپ دے پرانو کئیاں مار مار کے قتل کر جی گدال کے ساتھ قتل کر دیا اپنے بھائی کو ہائے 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 اللہ اللہ میں قربان جاما تے کئی جناب آکڑا چکی پھر دینے بلاؤ کوڑ بلاؤ 5-7 مولوی باؤ علماء کرام باؤ بٹھا کے آکھو یار تانوں اس واسطے بلایا کہ تسی آدھے پرانا صلح کر نہیں جی مولانا میں نو اور جو مرضی کہہ لو کرنا گا اے نہ آکھیا جے اے میں مرد دم تک نہیں کرنا کیوں پائی ہویا وہ تانوں پتہ ہی نہیں جی میرے پرا نے میرے کی کیتا ہے کڈا برا سلوک کیتا ہے وہ کیا تیرے پرا نے تیرے ایڈا برا سلوک کیتا ہے جڈا برا سلوک حضرت یوسف دے پراواں کیتا ہے ایڈا برا سلوک کیتا ہے
اینا برا تے نہیں نہ ہو سکتا جنہ جناب دے یوسف دے بھراواں کیتا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، کوئی ایک دل دکھایا ہے جناب دے یوسف پیغمبر دا بھراواں نے۔ ادھر ویکھو نا بھرا بھی ویکھو نا کیویں دے نے، باپ دی گودی چو چھینے یوسف نو، باپ دی گودی چو کھچ کے تے خوہ دے وچ سٹ دیتا بھراواں نے۔ کائنات دے لوگو اپنے ابے دے سامنے اپنے پرا یوسف دے منہ تو جناب منہ چومدے رہے اور منہ تے بوسے دیندے رہے۔ اے تے میرا بڑا پیارا ویر یوسف ہے، کدی او چکدا ہے کدی او چکدا ہے، مینوں پھڑانا مینوں پکڑانا، اے میرا ویرا ہے اے میرا ویرا ہے، ادھروں چومدا ادھروں چومدا ہے۔ تے جدوں باپ دیاں نظراں تو ہو گئے نا تے جڑیاں رخساراں نو چم دے سن انہاں رخساراں تے تھپڑ مارن لگ پے، انہاں رخساراں تے مکے مارن لگ پے۔ جناب دے یوسف علیہ السلام نو ماریا تے پھر چک کے خوہ وچ سٹ دیتا۔ کائنات دے لوگو خوہ وچ جناب یوسف علیہ السلام خوہ چو نکلے تے چلے گئے مصر دی منڈی کے اندر، مصر دی منڈی چو نکلے چلے گئے مصر دے محلات اندر، مصر دے محلات چو نکلے چلے گئے مصر دی جیل اندر، مصر دی جیل چو نکلے تے چلے گئے مصر دے تخت شاہی تے۔ آج اللہ دے پیغمبر مصر دے پرائم منسٹر بن گئے نے، آج مصر دے بادشاہ بن گئے نے۔ انج تخت تے براجمان نے جناب یوسف علیہ السلام سامنے دیکھا تو وہ بھائی جنہاں نے باپ دی گودی چو کھچ آئے او بورے پھڑ کے تے دانے منگن جناب یوسف دے سامنے آئے کھڑے نے۔ یہ مکافات عمل ہے، یہ مکافات عمل ہے ویر جی، یہ دنیا مکافات عمل ہے۔ تلک الیام نداولھا بین الناس، اے بدل دے رہندے نے دن، کدی کچھ ہے کدی کچھ ہے، کتے غم نے کتے خوشیاں نے۔ اللہ اللہ کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے، کدرے چاڑے جنازے جا رہے نے، کتے مہندیاں تیل پہ چڑھ دے نے، کتے میت نو نہلا رہے نے، کتے گانے تے سیرے بن دے نے، کتے وچ قبری دفنا رہے نے، کتے غم تو چھٹی مل دی نہیں تے کئی وچ خوشیاں دے اٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے، ایکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ اللہ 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 اے سامنے پرا آئے کھڑے نے، اے تے میرا او ویرے جنہیں میرے منہ تے تھپڑ ماریا، اے تے میرا او پرا ہے جنہیں میریاں باواں بن کے تے مینوں خوہ وچ سٹ دیتا۔ حضرات دی وقار بورے لے کے سامنے کھڑے پراواں نو طاقت بھی ہے جرت بھی ہے، وقت دا پرائم منسٹر بھی ہے۔ اگر رب دے پیغمبر یوسف چاندے تے اسے بڑے بھائی چاڑ دیندے سارے پراواں نو، نہیں سن چاڑ سکدے دسو ہاں، چاندے تے تلوار نال توڑا لوا چھڑ دے، لیکن نہیں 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 نہیں، او کائنات دے لوگو چنگے نال ہر کوئی چنگا کر دائے، لطف تے تائیں بندہ مندے نال چنگا کر کے بخائے، لطف تے تائیں بندہ طاقت ہون دے باوجود در گزر کر کے بخائے۔ اپنے پراواں نو کلا بھی دیتا، اپنے پراواں نو معاف بھی کیتا، اپنے پراواں دی پونجی جڑے پیسے درم و دینار لے کے آئے وہ بھی واپس کر دیتے۔ تے فرمایا لگدا ہے کوئی برا توڑا رہ گیا ہے، جی جی ایک برا ہے بے انہا نام بنیامین ہے۔ فرمایا اگلی بری آؤ تنو نال لے کے آیا جے نال نہ لے کے آندہ تے غلہ نہیں لبنا، جو ہویا سو ہویا، جناب بنیامین نال لے کر کے آندہ۔ اللہ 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 الگ جا کے فرمایا اے بنیامین جاننا میں کونا، میں تیرا ویر یوسف ہاں، میں تیرا برا یوسف ہاں۔ اینج چہرے تے نظرہ پئیاں تے جناب یوسف دیاں
اکھاں ڈل پیاں اے تے میرا او ویر بنیامین بابے دی ایک پٹ تے میں لیٹیا کردا سا تے دوسری پٹ تے بنیامین لیٹیا کردا ویر گھبرانا اللہ پاک نے مشکلاں کر دور کر دتیاں تے آسانیاں لے کر کے آندیاں آخر جدو تیسری وار بھرا آئے نے نا حالت تے بن گئی ہے گھر کھان نو دانا کوئی نہیں آٹا کوئی نہیں بالکل ننگ ہو گئے پرا تے آ کے عزیز مصر دے سامنے کہندے نے وَتَصَدَّقَ عَلَيْنَا وَتَصَدَّقَ عَلَيْنَا اے عزیز مصر اب حالت یہ ہوئی ہے ہمارے گھر میں کھانے کے لیے کچھ نہیں ہے ساڈا باپ یعقوب بڑا پریشان ہے حضرت یوسف علیہ السلام دیاں اکھاں ڈل پیاں اور فرماتے نے قَالَ هَلْ عَلِمْتُمْ مَا فَعَلْتُمْ بِيُوسُفَ وَأَخِيهِ اے جڑی گل میں دسنی ہے اے جڑی گل میں دسنی ہے اے جڑا پوائنٹ میں تینوں دسنا ہے اذا انتم جاہلون اذا انتم جاہلون او یاد یوسف نال کی کردے رہے ہو یوسف دے بھرا نال کی کردے رہے ہو کدوں جدوں تانوں پتہ ہی نہیں سی کسے گل دا تانوں پتہ ہی نہیں سی کسے گل دا اللہ اللہ مینا نہیں ماریا تانا نہیں ماریا اپنے بھراواں نو فرمایا یاد کرو وقت جدو ساری گلاں سامنے آئیاں تے ہولی ہولی پرا بول کے کہندے نے قالوا انک لانت یوسف کتے تو ہی تے یوسف نہیں فرمایا انا یوسف وہذا اخیہ قد من اللہ علینا اللہ پاک دا بڑا کرم تے فضل تے احسان ہو گیا ہے میں یوسف آتے ہیں میرا برا بنیامین ہے تے گھبراؤ نہ پریشان نہ ہو او میرے منہ تے تھپڑ مارن والے پراؤ مینوں باپ دی گود چو چک کے تے کھو وچ سٹن والے پراؤ گھبراؤ نہ لا تسریب علیکم اليوم گھبراؤ نہ جاؤ میں تانوں سارے نو معاف کر چھڈیا ہے جاؤ تانوں معاف کیتا جاؤ تانوں معاف کیتا کیا اینا تے نال تیرے بھراواں برا کیتا ہے اینا تے نہیں کیتا ہوئے گا اینا تے نہیں ماریا ہوئے گا اینا تے نہیں پریشان کیتا ہوئے گا 40 سال رڑیا یوسف اپنے بھراواں دے دکھ دی وجہ تو لیکن جدو سامنے آئے ہس کے معاف کر دیتا بھرا انج کر دے لیکن اللہ جاندا ہے اسی نمازاں بھی 5 پڑھنے ہاں تے جس مسجد دی گلی چو لنگ کے جانے ہاں اس مسجد دی گلی چ بھرا دا گھر ہے رب دے گھر 5 ٹائم جاندا ہے بھرا دے گھر گئے نو 5 سال ہو گئے چنگا تو نمازی ہے اور اللہ کی قسم ہمارے دلوں کا سکون اسی لیے ختم ہو گیا یہ ہمارے گھروں کی ٹینشنیں پریشانیاں بے برکتی اس کی ایک وجہ یہ بھی ہے کہ ہم اپنے گھروں میں ایک دوسرے کے ساتھ بولتے نہیں دلوں میں نفرت لیے پھرتے ہیں اور نفرتوں کی دیواریں کھڑی کرتے ہیں اور انتقاموں کی اپنے سر پہ گٹھڑیاں اٹھائے پھرتے ہیں کتھے لے کے جانے نے سارے روڑے اللہ اللہ آخری بات سناواں گل مکاواں قدرات تیزی وقار میں مولانا ملتان دنہ دا واقعہ سنیا فرماتے نے میری مسجد ایک نمازی میرے کوڑائے میں نے آ کے کہتے نے مولانا سمجھ نہیں آندی گھر وچ رحمت کوئی نہیں برکت کوئی نہیں سکون کوئی نہیں دولتاں بڑیاں مال بڑا پیسہ بڑا تے کہتے نے میں آکھا ٹھیک ہے جی میں دعا کراں گا کچھ دن گزرے دا بیٹا بھی آ گیا وہی گلاں باپ باڑیاں آ کے کرن لگ پیا مولانا گھر وچ پریشانیاں بڑیاں نے سکون کوئی نہیں دل پریشانی کمانے بڑا رزق بڑا لیکن برکت کوئی نہیں اللہ اللہ فرماتے نے میں تھوڑی جی توجہ دیتی پچھلے دنوں دا باپ بھی گل کردا سی اج گل کردا پیا رولا کیے میں کول بٹھایا پوچھن لگ پیا گھر وچ کوئی جادو تے نہیں انہیں آکھا کوئی نہیں گھر وچ کوئی آسیب تے نہیں انہیں آکھا کوئی نہیں گھر وچ جناب تہاڈیاں عورتاں شاید بے پردہ ہون تاں بے برکتی انہیں آکھا نہیں نہیں ساڈیاں عورتاں پردہ کردیاں نے شاید تہاڈا رزق جڑا ہے حرام دا ہوئے انہیں آکھا نہیں نہیں رزق ساڈا حلال دا ہے فرماتے نے میں سر پھڑ کے بیٹھ گیا گھر وچ عورتاں پردہ کردیاں نے عورتاں پردے نال باہر نکل دیاں نے رزق حلال کماندے نے
پھر گھر وچ برکت کوئی نہیں. وجہ کی یہ وجہ پتہ لگنا چاہیے ہے. اللہ فرماندے نے میں دے کولوں گلاں باریاں پوچھیاں آپ اینڈ تے میں پوچھا توجہ بھائی اینڈ والی بات اینڈ تے میں پوچھیا گھر وچ کوئی ناراضگی تے نہیں تواڈی آپس دے اندر. وہ کہن لگا جی جی ناراضگی تے ہے وے گھر دے اندر. میں کہا دس نہ کی ناراضگی ہے. وہ کہندا 5 سال گزر گئے نے میرے ابے نے مینوں نہیں بلایا تے میں اپنے ابو نوں نہیں بلایا. 5 سال گزر گئے نے ساڈیاں عیداں وی انج لنگ گئیاں نے. میں نویں کپڑے پا کے انج ٹر جانا وہ نویں کپڑے پا کے انج ٹر جانے نے. سارے شہر دے سینے نال سینہ لانے عید تے نہیں لانے تے بھرا بھراواں دے سینے نال سینہ نہیں لاندے باپ بیٹے دے سینے نال سینہ نہیں لاندا. کہن لگے میں آکھا جاؤ اللہ دیا بندیا اے تیرے گھر وچ بے برکتی دی سب تو بڑی وجہ اے وے اج جی جا کے صلح کر لے تاکہ تواڈے گھر دیاں ٹینشناں مک جان. ویر جی ساڈے گھراں دیاں اکثر تے بے چینیاں تے بے برکتیاں دی وجہ اکو ہی ہے کہ اسی آپس دے اندر لڑے ہوئے تے جھگڑے ہوئے ہاں. آؤ اج تو بعد نفرت دیاں دیواراں گرا دئیے اج تو بعد انتقام دیاں پنڈاں سر تو لا دئیے. مر جانا ہے دنیا چھڑ کے چلے جانا ہے کدوں ہمیشہ بیٹھیاں رہنا ہے. اس وقت ایک دوسرے کو دعاواں لین جو کہ بن جائیے ایک دوسرے دیاں دعاواں دے حقدار بن جائیے. دنیا مک جانی ہے. اس وقت آؤ اج تو بعد نفرت ختم کرو. خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ. آنکھوں کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ. اپنے رب کو جوانی میں بھولا ہے تو اور طاقت کے بوتے پہ پھولا ہے تو. جب جوانی ڈلے گی تو پچھتائے گا پھر یوں رونے رلانے سے کیا فائدہ. آنکھوں کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ. قال اللہ تعالی وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ. اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوت